السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی دوستو، کی حال نیں؟ راضی او؟ طبیعت صحت ٹھیک اے؟ لو جی، اسیں تہانوں اپنے گارڈن دی چھوٹی جیہی سیر کرانی اے۔ ایہہ ماشاءاللہ ویکھو ہاں، گلاب دے پودیاں دی خوبصورتی تے ٹماٹر دی جیہڑی اسیں پنیری بیجی سی جے، تقریباً جناب اسیں سردی چ بیجی سی، شدید سردی چ، تے ایہنوں وی پھل آ گئے نیں۔ ایدھر نوں ویکھیے تے ایہہ گلاب دیسی خوشبو والا گلاب اے تے ایہدی خوشبو وی ماشاءاللہ کڈی خوبصورت اے، کڈی سوہنی ستھری اے۔ جے ایدھر نوں چلیے تے اپنے گارڈن دے وچ کیراسولا پلانٹ تے پوری جوانی تے چڑھیا ہویا اے، ٹھیک اے جی۔ تے تھوڑا جیہا جناب اسیں ایدھر نوں ویکھیے تے ساڈے جناب مولی دے پودیاں نوں پھل آ گئے نیں، یعنی کہ ویجیٹیبل مونگرا اوہ تیار ہو گیا، ٹھیک اے۔ تے جیہڑی اصل گل کرن والی اے نا، اوہ تہاڈے نال شیئر کرنی اے کہ جیہنوں اسیں اپنی زبان چ، میرے استاداں نے مینوں جیہڑا دسیا نا کہ ایہہ گل نرگس اے۔ تے بھائیا، سانوں تے ہر تیسرے چوتھے بندے نے کہیا کہ ایہہ گل نرگس نہیں، ایہہ ایمبرکس پلانٹ اے، ٹھیک اے۔ چلو جی، تہاڈا ایمبرکس پلانٹ ای ہوئے تے ایہدے متعلق تہاڈے نال گل کرنی سی کہ ایہدیاں کلیاں نکل آئیاں نیں۔ ایہدا ہن جے تہاڈے گارڈن چ لگا اے، پانی ایہنوں اچھے طریقے نال دینا، پانی دا وسا نہیں کھانا، کیونکہ ایہہ پھل نے سال بعد نکلنا ہوندا اے، ٹھیک اے جی۔ تے مارچ دے دوسرے ہفتے توں لے کے تے ایہہ مارچ اپریل تک پھل لگے رہندے نیں ایہنوں، پورا مہینہ سوا، ٹھیک اے، 40 کو دن پھل لگے رہندے۔ تے اج میں ایہدی کرنی سی اپنے پلانٹ دی صفائی ستھرائی، تہاڈے نال ایہہ پلانٹ شیئر کرنا سی تے اپنا گارڈن میں تہاڈے نال شیئر کرنا سی، ٹھیک اے جی۔ تے ایہہ تہاڈا جے گل ایمبرکس کاف اے نا، ایمبرکس پلانٹ اے، تے جناب جیہڑا وی پلانٹ اے تہاڈا ایہہ، میں اونج ایہنوں صحیح گل تے ایہو جے، کیونکہ جیہڑا استاداں نے دسیا جی، ساڈی علاقائی زبان چ ساڈے علاقے دے لوک جو ایہنوں کہندے نیں، اوہ ایہو ای اے کہ جناب ایہہ گل نرگس اے۔ کیوں کہ علامہ اقبال صاحب نے ایہدے تے ای پڑھیا شعر، مینوں جس تک دسیا وا کہ جی سال بعد ایہنوں پھل لگدا اے، تے علامہ اقبال صاحب نے آکھیا، ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی رہی، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ ساڈے استاداں نے دسیا کہ پتر جی، ایہہ بوٹا جیہڑا نا سارا سال اس وجہ توں روندا رہیا کہ میری قدر کسے نے نہیں کدی کیتی، میری نہیں قدر کیتی، میرے نال کسے نے نہیں پیار کیتا، مینوں گھٹ ای پانی پاندے نیں، میرے ول کوئی توجہ نہیں کیتا۔ روندا رہیا نا، علامہ اقبال دے بقول اے، ٹھیک اے۔ کہ فیر جناب، فیر جدوں ایہدے وچ چمن چ جدوں ایہدا پھل آیا نا، تے فیر سارے پھلاں نوں ایہنے سائیڈ تے کر کے آکھیا کہ میرے پھل دا حسن ویکھو، کیونکہ ایہدا پھل دا حسن بڑا پیارا ہوندا اے۔ کسے دا مینوں نہیں پتا، مینوں تے پیارا لگدا اے۔ جے گل چنگی لگے، دعاواں چ یاد رکھیو، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ میرے کول جیہڑا میرے استاداں نے علم دتا، میں تہاڈے حوالے کردا جانا، ٹھیک اے جی۔ پر تہاڈا بھائیا اوہو ای اے، کی اوہنوں آہندے او، گل ایمبرکس، تے میں ایہنوں اوہو ای کہنوں نہیں جے مڑدا کہ گل نرگس۔ انشاءاللہ ایہنوں جدوں پھل لگن گے، ہلے کلیاں تے آ، تے تہاڈے نال شیئر کراں گے۔ اج ایہدی صفائی ستھرائی کرنی سی تے تہاڈے نال ایہو ای گل کرنی سی کہ جے تہاڈے گارڈن چ لگا تے ایہدی توجہ کرو۔ ایہنوں جناب تھوڑی جیہی کھاد پاؤ، DAP یا گوبر دی روڑی پا لو، پا کے تے اپنے پلانٹ دی حفاظت کرو، پانی دیو تاکہ کلیاں ایہدیاں موٹیاں ہون۔